دکھ والی گل ہے ساڈے مسلمان کشمیری کسے دی عزت نو لٹیا جا رہا ہے کسے دے میرے دوستو مال نو لٹیا جا رہا ہے میرے دوستو کسے دی قسمت تری کیتی جا رہی ہے آبروڑے سی کیتی جا رہی ہے اے موتر پینی قوم جڑی موتر پین والی ہے تے ساڈے فوجی نوجوان دودھ پین والے نے سلطان صلاح الدین ایوبی کے غلام، محمد بن قاسم کے غلام، امام حسن کے غلام، امام حسین کے غلام اور لبیک یا رسول اللہ کہنے والے موجود ہیں۔ میرے پاک پیغمبر نے آج سے سینکڑوں سال پہلے بتا دیا غزوہ ہند ہوگا۔ اے ان مسئلہ پہلی بار سنو گے بابا، پہلی بار اے کتاب میرے ہاتھ وچ مر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ ختم نبوت، کشمیر بن کے رہے گا، کشمیر بن کے رہے گا، کشمیر بن کے رہے گا، کشمیر بن کے رہے گا۔ کتنے کٹائیں گے کشمیر بچائیں گے، کتنے کٹائیں گے کشمیر بچائیں گے، کتنے کٹائیں گے کشمیر بچائیں گے، بولو کتنے کٹائیں گے کشمیر بچائیں گے۔ ساڈی بیٹی دی کوئی عزت لٹنا ہوگے اسی کدی زندہ نہیں رہاں گے، یا مر جاواں گے یا مار دیواں گے۔ ساڈی ماں دی کوئی عزت لٹنا ہوگے سجدہ اکھاں دے سامنے اسی مر دے جاواں گے یا مار دیواں گے۔ ساڈی بیوی دی کوئی عزت لٹنا ہوگے یا مر جاواں گے یا مار دیواں گے۔ پاک پیغمبر نے فرمایا غزوہ ہند ہوے گا۔ ہن غزوہ کینوں کیا جاتا ہے؟ اے غزوے دی تعریف قاری محمد آصف رضوی کرے گا، عالم دین کرے گا۔ غزوہ کیوں آدے نے؟ غزوہ اور آدے نے جن دے وچ اللہ دا نبی خود شامل ہووے، سبحان اللہ، اے نہیں سبحان اللہ دی انی آواز ہووے سبحان اللہ، کہ موتی اور موتی دے لانتی پیروکار بس کھا کے ڈگ پے، سبحان اللہ۔ تو خیبر توڑ دیتا تھا، جب حکم کرتا تھا سمندر کو تو رستہ چھوڑ دیتا تھا۔ نعرہ حیدری، حیدری، حیدری۔ فرمایا غزوہ ہند ہوے گا، فرمایا اس غزوے دے وچ میں اپنے غلاماں دی مدد کراں گا۔ فرمایا حضرت ابو ہریرہ فرماتے ہیں جب اللہ کے نبی نے فرمایا غزوہ ہند ہوے گا، اے سنن نسائی صحیح ستہ کی کتاب ہے جلد نمبر 2 ہے صفحہ نمبر 63 گل موجود ہے۔ میرے نبی نے فرمایا میری امت دیاں دو جماعتاں دو گروہ انہاں تے جہنم دی اگ حرام ہے، کبھی بھی جہنم وچ نہیں جان گے۔ سونیا کون؟ فرمایا جڑے ہندوستان دے بے ایماناں نال جہاد کرن گے وہ جنت وچ جان گے، جہنم وچ نہیں جان گے۔ اگے فرمایا دوسری جماعت ہوئے جیڑی حضرت عیسیٰ علیہ السلام نال مل کے یہودیاں نال جہاد کرے گی، دجال نال جہاد کرے گی، اے دوویں جماعتاں جنت وچ جان گیاں۔ اگے میرے آقا نے فرمایا جدو غزوہ ہند ہوئے گا کامیابی مسلمانوں کو ملے گی، کیونکہ غزوہ ہند ہوئے گا جب میرے غلام ہندوؤں نال اے موتر پینی قوم دے نال لڑن گے جہاد کریں گے۔ میرے نبی نے فرمایا اس
مجاہد جڑے بچ جان گے، قاضی ہون گے، شہید ہون گے، جتی ہون گے۔ میرے نبی نے فرمایا او غزوے وچ میں بھی شامل ہوواں گا۔ جڑے غزوے وچ اللہ دا نبی شامل ہووے او ہار سکتا نہیں۔ انشاءاللہ کشمیر پاکستان کا حصہ بن کر رہے گا۔ جب تمام ہندوستان دے ہر ہر کلتے وچوں نندر دی بجائے مسجد ہوئے گی، مدرسہ ہوئے گا، آواز آئے گی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ رحمت بھی ہوتے، سوا لکھ نبی بھی ہوتے، دادا صاحب بھی ہوتے، بابا فرید بھی ہوتے، خواجہ اجمیر بھی ہوتے۔ دعا کرو اللہ تعالی جو کچھ پڑھا سنے عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وما علینا الا البلاغ۔